محمد ذیشان بھائی خوبصورت انداز دے نال اپنی حاضری نوں یقینی بنا رہے ہن، اور یقیناً تسی وی محظوظ ہو رہے ہوسو۔ اک واری محبت نال بولو سبحان اللہ۔ جناب محترم، انتظار دیاں گھڑیاں ختم ہو رہیاں نیں۔ میں قبلہ حضرت علامہ مفتی پاکستان محترم المقام عزت مآب محمد ندیم رضوی صاحب دامت برکاتہم العالیہ، آپ نوں گزارش کردا کہ آپ مسند صدارت تے تشریف لیاون تے انہاں دے حوالے میں فیر مائیک کرنا۔ اس توں پہلے جیہڑے انہاں دے کلاس فیلو نیں عبدالغفار قادری صاحب، انہاں نے اپنی 2-3 منٹ دی حاضری پیش فرمانی تے فوری طور تے خطاب شروع ہو جانا۔ اک واری پیار نال بولو سبحان اللہ۔ بھئی میری ایتھے نقابت بندی نہیں، کیونکہ تسی بالکل نا ایکٹو بیٹھے ہو، سنن واسطے تسی تیار بیٹھے ہو۔ تے نقیب دا کم ہوندا ہے کہ اگر محفل بور ہو رہی ہووے تے دو چار شعر پڑھ کے محفل نوں ذرا چمکا دیوے۔ نقیب دا صرف اتنا کی کم ہوندا ہے۔ بہرحال فیر وی انہاں بچیاں واسطے اک شعر پڑھ دینا کہ کل سیاپے چھڈے ہوئے نیں۔ تسی میرے نال پڑھنا تے فیر، کل سیاپے چھڈے ہوئے نیں، رشتے پیار دے گڈھے ہوئے نیں، تے میرے نبی دے ساوے جھنڈے ایتھے اوتھے۔ او لے بھئی، جنہاں جنہاں ویکھے اوہناں بولنا، تے جنہاں نہیں ویکھے او نہ بولن۔ کل سیاپے چھڈے ہوئے نیں، رشتے پیار دے گڈھے ہوئے نیں، تے میرے نبی دے ساوے جھنڈے ایتھے اوتھے، ایتھے اوتھے، اوئے ایتھے اوتھے۔ کل سیاپے چھڈے ہوئے نیں، رشتے پیار دے گڈھے ہوئے نیں، تے میرے نبی دے ساوے جھنڈے ایتھے اوتھے، ایتھے اوتھے گڈھے ہوئے نیں۔ تے ڈاسن وچ ابو جہل دے وانگوں جنہاں ٹوئے کڈھے ہوئے نیں۔ ڈاسن وچ ابو جہل دے وانگوں جنہاں ٹوئے کڈھے ہوئے نیں۔ اوہناں کھے کھربوزے کھانے جنہاں تمے گڈے ہوئے نیں۔ اوہناں کھے کھربوزے کھانے جنہاں تمے گڈے ہوئے نیں۔ تے غوث پاک دا لنگر کھا کے ساڈے تاں بال وی وڈے ہوئے نیں۔ لے جیہدا جیہدا غوث پاک دا لنگر کھا کے بال وڈے ہوئے، دوویں ہتھ وڈے کر کے آکھیا سبحان اللہ۔ غوث پاک دا لنگر کھا کے ساڈے تاں بال وی وڈے ہوئے نیں، ساڈے تاں بال وی وڈے ہوئے نیں۔ اور اتوار لنگھ جاندا ہے تے بدھ لنگھ جاندا ہے تے انہاں سوچاں وچ کم سدھ لنگھ جاندا ہے۔ ایہہ تے غوث پاک دے جوڑیاں دا صدقہ ہے کہ ساڈے جیہے غریباں نوں وی ددھ لبھ جاندا ہے۔ مذاق، بلا وجہ ستے نوں جھنجھوڑنا مذاق نہیں، پھل اتے کلی نوں مروڑنا مذاق نہیں۔ کہ ہر شے محب دی جے ہوندی نا حبیب دی، تے چن اسمان دا کوئی توڑنا مذاق نہیں۔ ہر شے محب دی جے ہوندی نا حبیب دی، او چن اسمان دا کوئی توڑنا مذاق نہیں۔ خدا اپنے سورج نوں موڑن نہ دیندا، لوکاں نوں کم کار چھوڑن نہ دیندا۔ کہ رب نے نبی لئی بنایا نہ ہوندا تے کعبے دے ول چہرہ موڑن نہ دیندا۔ کہ رب نے نبی لئی بنایا نہ ہوندا تے کعبے دے ول چہرہ موڑن نہ دیندا۔ کہ خدا تے نبی دی رضا اک نہ ہوندی، اے چن تاں کجا شیشہ توڑن نہ دیندا۔ کہ مدینے کا جو عاشق ہے قرینے سے ہی اٹھے گا، کہ وہ یارو نگینہ ہے خزینے سے ہی اٹھے گا۔ محبت کھینچ لیتی ہے محبت کرنے والے کو، جہاں بھی ہو دفن عاشق مدینے سے ہی اٹھے گا۔ محبت کھینچ لیتی ہے محبت کرنے والے کو، جہاں بھی ہو دفن عاشق مدینے سے ہی اٹھے گا۔ میں اردو شعر پڑھیا ہے، اک پوربی زبان ہے، شعر سنو، پوربی زبان، کہ جس بندے پہ ان کی نظریا ہو جاتی ہے، ارے دلہن جیسی اس کی عمریا ہو جاتی ہے، موری صدائیں بعد میں جاتی ہیں، مورے نبی کو پہلے خبریا ہو جاتی ہے۔ موری صدائیں بعد میں جاتی ہیں، مورے نبی کو پہلے خبریا ہو جاتی ہے۔ اور جے مقدراں چ پھیر کوئی نہیں، تے پتھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدار مدینہ، بلاتے ہیں خود تاجدار مدینہ۔ اور جناب محترم، گل جتنی مرضی لمی کر لئیے، آخر مکنی ایتھے کہ رنگے گئے جو عشق دے رنگ اندر، جامی، رومی، اویس، جنید ہو گئے۔ اوہدی شان دا سرا نہ کوئی لبھا، پیدا ہو کے کئی ناپید ہو گئے۔ جنہاں حسن سرکار دی جھلک ویکھی، ساری عمراں واسطے قید ہو گئے۔ ناصر شاہ نہیں آقا دی شان مکی، کئیاں دے لکھدیاں لکھدیاں وال سفید ہو گئے۔ ایہہ شان تاں جناب مکنی کوئی نہیں۔ اور میری دل ہے کہ میں آخری شعر کراں، اگلے ثنا خواں نوں دعوت کراں۔ اک وار پیار نال بولیا سبحان اللہ۔ ہن میں تہانوں نقیباں طرح تنگ تاں نہیں کردا پیا بھئی، میرے نال گواہی دیویا، یقیناً آکھیا، اک وار پیار نال بولو سبحان اللہ۔ میں بالکل بالکل جی تہانوں سمجھا کے شعر پڑھدا پیاں، اور اگر کوئی کمی بیشی رہ گئی ہووے تے میں جناب معذرت چاہنا۔ میں آپ نوں پورا ٹل لائی کھڑا کہ سرکار دی میں صحیح طریقے نال جیہڑی اے ثنا خوانی پیش کر سکاں۔ ہک واری فیر آکھو سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سعید صاحب آکھدے پئے ہن کہ اوتھے جا کے مینوں کی کیفیت کی ہووے مدینے جا کے، اوہدے حوالے نال شعر پڑھدا کہ اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ کیوں جو لہر وی مدینہ اے، تے چھل وی مدینہ اے، تے پھل وی مدینہ اے، تے پھل وی مدینہ اے۔ او سنیا نہ گھبراویں، تیریاں نصیباں وچ اج وی مدینہ اے تے کل وی مدینہ اے۔ اس جوان دا سینہ ایڈا چوڑا ہو جاوے کہ میں کوئی بڑا اہم کم کرن واسطے آیا، کیونکہ سٹیجاں اتے ثنا خواں نوں پریشان تے شرمندہ کیتا جاندا اے۔ میں چاہنا اس طریقے نال استقبال کرو کہ ایہہ جوان چوڑا ہو جاوے کہ میں بہت ہی بڑا کم کر رہیا ہاں، اور واقعی بہت بڑا کم کر رہیا۔ نعرۂ تکبیر۔ دوویں ہتھ چاؤ میرا ویر، نعرۂ رسالت۔ یا اللہ، جیہڑا دوویں ہتھ چاوے مدینے جاوے، جیہڑا نہ چاوے لوٹا لوے، بسترا لوے، جتھے دل سو جاوے۔ نعرۂ رسالت، اچا نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ چمن چمن، کلی کلی، سارے سارے، چمن چمن، کلی کلی، نگر نگر، گلی گلی۔ ایہہ ایسا نام اے، منافق بے ہوش ہو جاندا نام سن کے۔ ذرا ٹل نہ لاؤ نا۔ چمن چمن، کلی کلی، نگر نگر، گلی گلی، عروج علی دی عین ہے، علی تاں دل دا چین ہے، علی دا بوہا پن کے بنے جہان دے سب ولی۔ چمن چمن، کلی کلی۔ آخری شعر، علی دا میں غلام ہاں، علی میرا امام ہے، عنایتاں دی رب دی سونہہ، علی دے ہتھ لگام ہے۔ علی دیے نوں یاد رکھ، غماں توں دل آزاد رکھ، تے چھڈ پلیسی دوغلی۔ چمن چمن، کلی کلی۔